شہزادہ دا یتیم نواز یتیم سمجھ کے ذرا کول یتیم دے آون تے کو واسطہ اکبر اصغر دا میری تحت الحناک ماتم کرنا تھا میرے لوے کیا شہزادہ دا میرے پھاس گئے پیر آئے قاسم آوالا دی میرے پھاس گئے پیر رکھا باوچ میں کو گھوڑے تو آپ لہوائیں میرا کوئی نہیں رہ گیا باج تیرے میری خیمے لاش پہنچاوائیں سونا رو پیو پر ایک باری اچھا وین ہونا چاہیے جس ویلے شہزادے ساتھ مارے زہرا دے لال کمر بدی میدان دے پاسے ٹر پین 13 سال دا شہزادہ آئی سجے کبے ویندن قاسم نظر نہیں آندا درمیان میدان دے کھلو کے پیادن کتے لتھا میری آنکھی دا نور بچڑا پاس نالو آوازی چاچا سلام جدے ویلے ڈٹھا دوجے پاسوں آوازی میرا سلام اے تو ڈٹھا کان پچھو آوازی یہ چاچا میرا سلام زہرا دے چانچو ہے جو میدان لو ڈٹھا ہے کوئی قاسم دا ٹکڑا ترٹی برچھی دے نالا کوئی ٹکڑا ترٹی تیر دے نال کوئی ترٹی تلوار دے نال اس ویلے زہرا دے چان اپنی چادر کمر تو لائی زمین دے بچھائی او مسلمان انصاف کر کدی نہ کسی یا کیوں روندے جویں حسین جنازے چاہیں یہ کدی نہیں کسے چاہے زہرا دا لال پتر دی لاش پیا چاندی پھول تروٹ کے چمان رسالت دا لتھا بن وچ نال امن دے گئیاں کلیاں بکھار زمین ہوتے ہلے کیوں کرے چرا کوہن دے چویالے ہوتے چن دیا جی کر جی ہاتھ نہ جوڑ میں نوکر عرض کریاں پھول کے چمان رسالت دا لتا بان وچ نال امن دے گئیاں کلیاں بکھار لیکن رہ جی کر ہاتھ نہیں جوڑنے میں نوکر آواز نہیں پھول تروٹ کے چمان رسالت دا لتھا بان وچ نال امن دے گئیاں کلیاں بکار زمین ہوتے ہلے کنگرے چرا کوہن دے تے شبیر کو چن دیا بونڈھل لگ گئی جڑا ٹکڑا لبدا چمدن اکھی نہ لا کے آن چادر تے رکھ دے جیڑا ٹکڑا لبدا چمدن اکھی نہ لا کے چادر تے رکھ دے تھوڑی دور تے گئے ایک ساویاں کپڑے والا بندہ ہے جیڑا ٹکڑا چاہندا ہے کام اوہ کردا ہے جیڑا حسین کردے نے شبیر نے کون ہے غریب دی مدد کرن والا آواز سنجان میں تیرا ویر حسن مولا تے میرے حصے دے تو کان فرمایا میں تے مہندی والا ہاتھ بدل بنا رومے نالو حسین نو جیڑا لاج دا حصہ لپے زہرا دے چن چاہے ایدہ میرے لو ویکھیا تے ماتم کر لی آنج چاہیا زہرا دے چن اگے سونا سنے ہن اس تو بھی سونا سنی انج دا تیرا وین آوے پردے بیٹھی قاسم دی مار آوی زہرا 4 سال دا بھی بال ہوئے جنازہ 4 بندے چاندے نے میرے قسم حسین دی عزت دی 13 سال دا شہزادہ حسین کلیاں جنازہ گڑھڑی ساتھ رکھی ہے رو رو کیا دا تیری مان کی بکھاوا خیمے دے در تے آگ فرمایا نے امدی جائی در تے سین آئیے دی ویرن فرمایا میں قاسم دی لاش لے آیا فرمایا اندر آ جاؤ آوازی کیویں اندر آوائے دی مان میں کی بکھاواں متے دی ماں مر جائے پتر کٹھے میری نبھدی رہی ہے کوئی پردادار مر گئی میں کتھے دفن کر سا سینا دی اور گڑھنی من دے مردان دا دامن تو ہے مستوران دی رامن میں زینبا چویا لیو سین گڑھنی خیام دے درمیان رکھی فرمایا مفضہ ماتمی بی بیان بلا کے لیا
نالے قاسم دی اما نو آ جا قاسم دی لاش آ گئی ہے اداداروں سین آئی آندھی مخدومہ کتے میرے پتر دی لاش فرمایا گڈڑی سنبھال آوازی گڈڑی آئی لاش نہیں آئی زہرا دا چان میرے پتر وفا کیتی ہے یا کوئی نہ لاش کیوں نہ لایا ہے اس ویلے شبیر منہ تے پٹ کے آنے جے دفن دے قابل لاش ہوندی آندا بن وچ میں دفنائے سبحان اللہ 2 منٹ دی مجلس باقی رہ گئی ماتم دا جملہ رہ گیا ادارہ سرکار آنے نے من جڑائی سالبہ لائے کے آگیا سینہ دیئے فرمادرہ نیڑے ہو گڈڑی کھول ادارہ جڑ ویلے گڈڑی کھولی ماں پتر دے ٹکڑے ویکھے ایک ٹکڑا چاندی ہے چمدی اکھی نہ لاندی رکھ دی دوجا ٹکڑا چاندی ہے چمدی اکھی نہ لاندی رکھ دی جڑ ویلے چوتھے ٹکڑے نو ہاتھ لایا اس ویلے کربلا دی زمین ہلی چویا جو شبیرہ نے بنجائی کی پہ کر دے ہو رو کے میری سینہ دی بیٹھی برگ گلینیاں چہرے دے مو پتر دا ہائے کاسا بیٹھی برگ گلینیاں چہرے دے مو پتر دا چمدی ہامی میں کو نہیں لب دے رخسار قاسم دے تائیں ڈٹے نمبر کہ تمامی سینہ دیئے میں کو نہیں لب دا ہاتھ گانے والا موقعی مجلس میری سینہ دی اما فضا ذرا جلدی جائیں میری نون بلا کے لیا وارث نہ روے حسین دی دھی آئی اما کین رواں فرمایا ایو قاسم دی لاش آئی پٹ کے آندھی آپ دس میں سران دی کھلو کے رواں میں پوان دی کھلو کے رواں نائے دا سر لبدا ہے نائے دا پیر لبدا ہے ادادارہ میری سائن سروج مٹی پائی ہو دے ٹوری ہے جدے بابا آئی پھپیاں ہاتھ نہ بلے نہ جا پیو دے سامنے مرن تو پہلے مر ویسیا پٹ کے آندھی ہے چھوڑ دیو میں کو بیبیاں سبے میرے جگر کو لگ گیا سے کہ میں کو پوچھن دیو آج بابے تو گھر سورے رہیا سینہ دیئے جیدہ پہ کا سورا کوئی نہ ہو